اپنے کوئی تگنے لا کے تا خیال گائے مقتل گائے مولا حسین کی اللہ کبیا نے پرو خیام گائے انشاءاللہ خیام گا بھی جل دیکھ سو اور اپ اندازہ کرے سو اپ تیر وچ زخمی اپ تلوار وچ زخمی اوکھا سوکھا اکبر پچا کے کیویں ہے موسمی موت علی اکبر دی دیکھا جگر گئی صدانا او تولے لکھ یوسف پر قتل تیرے نہیں بولے اکبر دے آنا او بتا پوچھ دے پتر دے ہر قاتل تو مایا نجب دشادا سیدا دے مکو پتر دلا شدا چھوڑیا مکو اکبر دلا رسالة